نے چوبائے رائے پتر البائی ودا کے آدیے بسم اللہ میرا بجدے گھوڑے تو لانا او میرا واندے دریا تے تسا مری ویڑالا میرا پتران دیاں لاشاں کلیاں چاہیں مرحبا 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 اجرکم اللہ خدا تیرے آنسو قبول کر رہے عزادار لکھوری بابا میں لکھوری آکھاں بی بی یادی بسم اللہ میرا پترہ مویا حسین بھلو ہائے کرنا لے عزادار بی بی یادی بسم اللہ میرا تسا مری ویڑالا مرحبا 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 ہائے کر سکو تو کرے آئے بلند عزادارو اماں کر کے حسین مٹی تو اٹھیا مانوہانا لایا عزادارو امیر دے بین ہور رنگ دے آئے غریب دے بین ہور رنگ دے آئے امیر روندائی تے آدائی آئیو میری راضی اماں میری مرضی اماں کوئی نہ روے جڑا ماں دی جھولی جو عزادار ہے ان ماتم دی دعوت ہے حسین دے بین تے ہوران دے بال کھل گئے اماں نوحان اللہ کے یاد ہے بسم اللہ میری زخمی اماں او میری دربار تو خالی ولی اماں میری ترٹیاں پسلیاں مرحبا مرحبا عزادارو مرحبا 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 ماتم کرنا لے عزادار ننگے آلے آؤ چار وین حسین کیتے جبرائیل تاج ملکوتی لہایا علی دیا پیرا تے رکھیا آدھے اللہ پہ آدھائی امیر المومنین میریاں ہوران دے بال کھل گئے میرے ملائکہ تو تسبیح چھوٹ گئی ہے میں تن جناب زہرا دا واسطہ دے رہے ہیں ایک وری ذرا مزاج بلند کری میں بہن سمجھا لما امیر فرمایا مالک دا کیا حکم ہے امین ویاد ہے استاد اللہ پہ آدھائی حسین نو زہرا دے میت تو جدا کر لائے میرے بیجا میرا چن بیجا میرے ماتمی آزاد آ رہو علی اے باں کڑ دین حسین اے پا لیندہ ہے حسن اے باں کڑ دین حسین اے پا لیندہ ہے علی دن حسن پچھے ہو جا میں آپ ہٹا لینا علی پتر دے کن نال مولایا ہے مدینہ حال گیا علی حسین نوادن پچھا دے کو زینب دے بال زینب دا نام آئے حسین بائی کڑ آیا ہے ماں دو ہاتھ بدھا کے یاد آئے میں لہڑائی بھج دے ہائے گھوڑے تو میری لاش تے ماتم جائزے گھوڑے بجنے میں کلیاں چاپ مرحبا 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 کدی نہ رو میں عزادار لکھوری بابا سیدہ دے پچھانے ایک دبائی نہ کردہ بھڑا دے بال کھل مرحبا مرحبا عزادارو خدا توڑے آنسو قبول کر رہے عزادارو اجرکم من السیدہ اجرکم علاللہ میں دعا دے سکنا اس ہائے دے بدلے خدا بقیہ دا زوار بنا بھی ہے میرا اللہ گواہ ڈنگے دے عزادارو چار محققین مصائب دے حوالے نال میں اگلی روایت پڑھ رہے ہیں علماء لکھ رہے ہیں حسین نو پورے گھر ہٹایا بڑے پیار نال ہٹایا ایتھوں علی چمیا ایتھوں حسن چمیا سجا ہاتھا علیہ نے چمیا کھبا کلثوم نے چمیا سجا پیر اسما نے چمیا کھبا پیر فضا نے چمیا ہر کو یاد آیا حسین نارو حسین حوصلہ کر حسین اساں جو حاضران آنکھوں مولا چنگی قسمت آیا مادہ جنازہ آیا ہٹاوینا لے سارے تیرے اپنے آئے کسے تماچا تے نہیں ماریا کوئی اوکھا تے نہیں بولیا کسے جھڑک تے نہیں دیتی ہے قربان رباب دی دھی
سکینہ پیو دے جنازے تے شمر والا وچ ہاتھ پایا ہے جیدہ سار دکھ دائے بندہ ماتم نہ کرے اس پہلا تماچا ماریا ہے بچی 4 قدم دور جا پئیے نکے نکے ہاتھ بان کے یادیے میں چمیا نہیں میں ہاتھ لایا ہے میرے پیو مظلوم یا زہرا یا زہرا دعا منگا دیاں یا ایک وین اور کرا کرو حج دا اشارہ جڑے ازادارو کرا ایک وین ازادارو میری اگلی گال ہون ماتمی نال ہے پوری مجلس سچ میں ہون منت کرن لگا بڑا محرلہ وین ہے ذرا ماتمی ہاتھ آزاد کرو ہو سکتا ہے جناب زہرا دا ماتم کرنا پہ جائے کوئی مشکل دعا ہوئی تو جھولیے رکھ لائیں ٹور گئی زہرا ادرات مدینے دا شہر 1.25 لاکھ دی آبادی نا بندے اگے علی زہرا دا جنازہ علی چایا پتر روندے پیر دیاں روندیاں پئیاں 5ویں گلی جنازہ کے مدینے دی مڑیا ہے علی دا بین آئے رکھو جنازہ اے جنازے تلے پرکا پا کے بچی کون پئیاں دیئے ڈنگے آلیا حسن دا بین آئے بابا میری بھائن زینب علی آدن میری غیرت گوارا نہیں کر دیئے زینب نو گھر پہنچاؤ آنکھ مولا مادہ جنازہ سارت چادر پھرا نال ادرات دویلا تیری غیرت گوارا نہیں کر دیئے اس ویل کتھے آئے 5 لاکھ بدما شدے مجمع ویچے جدا بہ بہ ٹر دی صدقے ہائے رہیے بول دینا لی شرابیاں دے اتے پتھر جھلے دی ہائے رہیے ہر کوئی یاد آئی او آدھ وچ بھیڑے ہائے باغی دی جیڑی پتھر جھلے دی ہائے میرا مولا ساڑی یہ قلیل سے عبادت قبول فرما میرا مولا ہو گئی مجلس عزادارو ساڑی عبادت قبول فرما ساڑے آنسو قبول فرما بانیان